اللہ کریم کی میں خالص عبادت او ہن سنے قرآن پاک دے انداز اللہ تیرے سمجھاون دے انداز تو قربان ونیا رب العالمین فرمیندن فادو اللہ مخلصین لہ الدین قرآن قربان ونیا تیرے انداز تو اے بندہ جے ویلے چار نعمتاں خالص گن کے دیاں نہیں تے تیری زبان وچ اگر پکار ہوے اللہ دی تا خالص فادو اللہ مخلصین لہ الدین خوشی ہے تمی اللہ دی پکار خالص اوکھے تمی اللہ دی پکار خالص راحت ہے تمی اللہ دی پکار خالص مصیبت وچ ہے تمی اللہ دی پکار خالص مچھلی دے پیٹ وچ حضرت یونس سے تمی اللہ دی پکار خالص بد کمرے وچ حضرت یوسف ہے تمی اللہ دی پکار خالص فادو اللہ مخلصین لہ الدین گھنے خالص سے دیوے خالص کیوں نہ اے کیوں بے انصافی اللہ کریم نے مکے والے لوگاں دا حال سنایا ہے سورۃ دا نام سورہ یونس مالک کائنات دی لارے کتاب 11واں پارہ میرے سامنے آیت نمبر 22 تفصیل نہ اشارہ تاکہ اگو جڑے میں سٹیپ بیان کرنے او رہنے ونجن اللہ کریم فرماندن ظنوا انہم احیط بہم دعوا اللہ مخلصین لہ الدین اللہ اللہ کشتیاں دے وچ سوار رہندے پین ٹھڈی مٹی ہوا چلدی پئی ہے ودے خوش اچن چیت آویں دی تیز اندھاری تے جکھڑ طوفان کھلا پی گئے سمندر دے اندر کشتی اچکولے کھاون لگ گئی ہے ہن جڑے انہاں کو یقین تھی گیا جو پھنس گیا نکلن دی کوئی صورت نہیں رہی ہن کے کریں نندا اللہ مخلصین لہ الدین اللہ دی خالص پکارا کریں یا اللہ تو ہی بچاون والے اور کوئی بچاون والا نہیں خالص پکارا اللہ دیاں رب العالمین فرمیندن فلما نجاہم الی البر اذا ہم یشرکون آیت نمبر 65 سورۃ العنکبوت 21واں پارہ تے جڑے ویلے میں اللہ کریم سارے طوفان تے جکھڑ ختم کر گئے نجات چڑے وہاں کنارے تے پہنچ ونجے نا اس ویلے آدھے ہوندے نا حضرت پیر دی نظر کرم ہے نا ہن خالص پکار نہیں رہی سمندر دے طوفان تے اوکھاں وچ پکار خالص اللہ دی طوفان مگی ہے تے خالص اللہ دی پکار نہیں رہی نا نا جی میں مشکل وچ پکار خالص اللہ دی ہے جی میں سوکھ آ گئی ہے خالص پکار کہندی ہونی چاہیے اللہ ہی دی ہونی چاہیے پکار خالص کہندا حق اللہ دنا اچا کہندا حق اللہ ہی دا کہ خالص پکار اللہ اللہ کیوں زبان پیدا کرنے والا اللہ تا زبان نال خالص پکار دے لے گی صرف اللہ اگر میری تساں بھائیاں دی زبان اللہ تو علاوہ اور کسی نے نہیں بڑھائی اسا اللہ تو بغیر پکار کدی نہیں کرنی اللہ اللہ اب آپ دھیان کریں لوگ سوال کریں کہ سارے توحیدی وطن کو چپ کر باندھیں چپ نہیں کرنی مسئلے کو یاد کرنا ہے میں کو پانی دی لوڑ پہ گئی ہے میں کہ شاہ صاحب مہربانی کرے پانی چلی گئے کوئی کم پہ گئی ہے مجبوری پہ گئی ہے ملک صاحب فلاں صاحب چودھری صاحب بھائی صاحب مہربانی کرے یہ کم تھوڑے سی میں تساں کرنا ہے لوگ آدھے ہاں بادشاہ پانی دی لوڑ پہ گئی روٹی دی لوڑ پہ گئی کوئی کم آئی تو تساں دوجے بندے دی پکار کیتی نہیں یاد رکھنا مسئلہ احباب جیری اسباب دے اندر اندر پکار ہوئے او شرک نہیں بندا او شرک نہیں بندا میں سڑیدا پیا اگلا میری پکار نو سندا پیا میرا حال دیکھدا پیا میں کہ پانی پا دے فلانا کام کیتیا اے شے مینوں چا دے اسباب دے اندر اندر جیری پکار ہوئے او شرک نہیں بندی ہوندی شرک او پکار بندی ہے اسباب مک ونجن تے بندہ تا پکارا کرے جڑے دنیا تو ٹر گئے نا فوت ہو گئے جہان بدل گیا ہے مکان بدل گیا ہے انہاں دے اسباب ختم ہن جڑا انہاں دی پکار پیا کرے دے اے بغیر اسباب دے پکار پیا کرے دے بغیر اسباب دے کہندی پکار کرنا اے اللہ کریم نال شرک کرنا مسئلہ سمجھ آ گیا یاد رکھنا احباب اے وقت انشاءاللہ کہ موقع تے میں تفصیل عرض کرے سا اج خلاصہ جڑے ویلے چار نعمتاں خالص مل گئیاں تا پکار بھی خالص اللہ ہی دی کر
زبان پیدا کرنے والا اللہ، اللہ دی قسم اگر میری زبان حضرت پیر پیران رحمت اللہ علیہ شیخ عبد القادر جیلانی رحمت اللہ علیہ بنائی ہوندی میں پکار بھی حضرت پیر پیران دی کر رہا، اگر میری زبان حضرت سلطان العارفین بہو سلطان رحمت اللہ علیہ بنائی ہوندی میں پکار بھی حضرت سلطان بہو رحمت اللہ علیہ دی کر رہا، لیکن میں نے سبیر میں کوئی چیخ چیخ کے اگ دے نا اللہ دے قرآن دو تا دھیان کر علم نجعل له عینین ولسانا وشفتین، پیشانی بناون والا بھی اللہ، ہونٹ بناون والا بھی اللہ، زبان بناون والا بھی اللہ۔ اللہ فرماتے علم نجعل له عینین، اکھیاں بناون والا بھی اللہ، تیرے ہاتھ بناون والا بھی اللہ، سارا وجود تیار کرنے والا بھی اللہ، یہ زبان پیدا کرنے والا اللہ تو بغیر کوئی نہیں، تا خالص پکار دل ہے اللہ تو بغیر اور کوئی نہیں۔ ایک انداز اگو ذرا دھیان، نعمتاں میں اللہ خالص